یہ پورے قریباً 150 سال پہلے جب یہاں پہ ہندو راج تھا، ہندو بنیے اور غیر مسلم سکھ وغیرہ آباد تھے، اس وقت ادھر آئے ہیں کہ آرمی آفیسر تھے، اپنی آرمی آفیسر چھوڑ کے ادھر آ کے انہوں نے اسلام کے اشاعت شروع کی ہے اور یہاں پہ انہوں نے کافی معجزات جو نا رونما کرنے کے بعد لوگوں کو اپنی طرف مائل کیا ہے اور کافی اس علاقے پہ اسلام کی اشاعت کے بعد کافی لوگوں کو انہوں نے دین کی طرف راغب کیا ہے۔ کافی غیر مسلم ادھر اسلام قبول کر کے یہاں پہ جو نا وہ رہ رہے ہیں۔ علاوہ یہ اپنا برصغیر میں دہلی تک لوگ آتے ہیں اس دربار پہ، جو فیضیاب ہوتے ہیں وہ لوگ، گلڑ کی بیماری ہے، گلڑ کی بیماری کے لیے انڈیا تک لوگ ادھر آتے ہیں۔ اب تو چونکہ انڈیا پاکستان پارٹیشن ہو چکی ہے، پہلے دہلی تک یہاں پہ لوگ آیا کرتے تھے، مریدین، زائرین آ کے یہاں پہ جو نا فیضیاب ہوتے تھے۔ اور گلڑ کی بیماری کے لیے ایشیا میں یہ ایک ایسا ایک ادارہ ہے، ایسا ایک دربار ہے کہ یہاں پہ جو خاک لے کے یہاں پہ دم کروا کے جاتا ہے اور انشاءاللہ تعالیٰ وہ ٹھیک ہو جاتا ہے۔ اور یہ بس یہی اس دربار کی سب بڑی خوبی ہے، کرامات ہے۔ اور یہ بزرگوں کا آگے سلسلہ چلا آ رہا ہے اور تقریباً یہ 150 سالہ اپنا سالانہ عرس ہے یہ والا۔ ایک منٹ ٹھہر کے فوٹیج بنا لیے۔ اور یہ شرافت کا ایک مجسمہ سمجھے جاتے ہیں پورے علاقے میں، اور ہزاروں لوگ یہاں سے فیضیاب ہوتے ہیں۔ یہ صاحب کرامت لوگ ہیں، بڑی کرامات ہیں ان کی۔ میں چونکہ بچپن میں یہاں آتا ہوں اور ہر سال میں یعنی یہاں پر آ رہا ہوں۔ میں گورنمنٹ ڈگری کالج پسرور سے بطور پرنسپل ریٹائر ہوا ہوں، لیکن یہ ہے کہ میں سال میں گاؤں میں اپنے نہ ہوں، لیکن میلے پہ میں نے ان کے جو عرس ہے اس پہ ضرور آتا ہوں، کیونکہ اس قابل ہے کہ ان کے یہاں حاضر ہوں۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا نور الله. ایہہ جی دربار شریف دا گنبد، اوہدا ویو تہانوں دکھایا۔ تے ایہہ جی مینار موجود، ایس جگہ تے اسیں کھڑے ساں، ایہہ ایس پوائنٹ تے، ایس پوائنٹ تے اسیں کھڑے آں جی۔ تے تہانوں ٹھرو پنڈ the view دکھایا، بڑا ہی ہسٹاریکل پنڈ، ڈسٹرکٹ سیالکوٹ دا تے تحصیل پسرور۔ بابا جی مسجد وچ جے، مسجد وچ بیٹھے جے او۔ ایہہ ساڈا پنڈ اے جی۔ جی، جی۔ اور ساڈے پنڈ دا ناں ٹھرو منڈی۔ ہاں جی۔ اور جس طرح ایتھے میلہ لگدا اے۔ سیالکوٹ۔ ہاں جی، ڈسٹرکٹ۔ تحصیل پسرور چ۔ ہاں جی، ڈسٹرکٹ سیالکوٹ، تحصیل پسرور، ڈسٹرکٹ سیالکوٹ۔ تے چوئنڈہ توں ظفرواہ روڈ دے اُتے پنڈ آندا، تقریباً دوواں the centre بن جاندا اے۔ اچھا۔ منڈی ساڈا سینٹر بندا اے اور ٹھرو جیہڑا نا اوہ تھوڑا جیہا بیک سائیڈ تے آ جاندا اے۔ منڈی وی ٹھرو دا ہی اک حصہ اے، ایہہ محلے دا نام اے۔ ویر جی، اک منڈی لگدی رہی سی اپنے، اسیں بزرگاں کول سنیا۔ ہاں جی۔ کیا اوہ منڈی اج وی لگدی یا ختم ہو گئی؟ اوہ منڈی دا جیہڑا اک سلسلہ سی نا، اوہ تقریباً وائنڈ اپ ہو گیا، ختم ہو گیا دا فی الحال۔ جی، جی۔ اس دی وجہ ایہہ اے کہ اک بے رونقی ہو گئی، دوسری وجہ اے کہ رجحان بہت زیادہ گھٹ ہو گیا۔ تے اس وجہ توں اوہ منڈی تقریباً کوئی عرصہ اے، 15 سال توں نا، پہلے کسے دور تے منڈی صرف منڈی دی حد تک رہ گئی سی کہ اوتھے مویشیاں دی منڈی لگدی رہی اے، لیکن اسیں بزرگاں کولوں سنیا کہ اس توں پہلے بہت زیادہ ایتھے منڈی ہوندی رہی اے۔ منڈی جانوراں دی، چیزاں دی، بے شمار ایسیاں چیزاں آندیاں رہیاں کہ جیہڑے نایاب چیزاں وی ہوندیاں رہیاں، اوہ منڈی چ ملدیاں رہیاں۔ جی، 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 جی۔ لیکن ساڈے ہوش توں پہلے اوہ وی ختم ہو گئی۔ کہیا جاندا اے کہ ایہہ اگر تہاڈا، مطلب تسیں اگر دکھا سکو کہ ایہہ جیہڑا رستہ ایتھوں سینٹر توں رستہ جاندا پیا توڑ اوہ منڈی تک، کہیا جاندا اے کہ جی ایہہ مین روڈ تے نہیں سی، لیکن ایہہ کچا رستہ سارا جیہڑا نا، ایہہ سارا ایتھے منڈی لگدی رہی اے۔ ایتھے بازار رش اینا کو ہوندا رہیا کہ ایتھے چلنا وی محال ہو جاندا رہیا۔ لیکن اوہ وقت دے نال نال انساناں دی مصروفیت دی وجہ توں سارا ختم ہو گیا۔ جی اچھا ویر جی، ہن تسیں مینوں دسو ایس میلے بارے، تسیں اپنے بزرگاں کول کی کجھ سندے آئے کہ میلہ مطلب کہ کنی دیر توں ہو رہیا وے، یعنی کہ ایہدی ہسٹری کی اے ایس میلے دی؟ ہسٹری دے متعلق بابا جی اللہ داد نے ایتھے آ کے کدوں ڈیرے ڈالے؟ ہاں جی، ایہہ ہسٹری دے متعلق بزرگاں کولوں جیہڑا اسیں سنیا نا، ایہہ پاکستان بنن توں پہلے دا ہی نظام اے۔ کہیا جاندا کہ ادوں انگریزاں دا بہت زیادہ دور دورہ سی، جس وقت ایہہ ایتھے آ کے تے بابا جی اللہ داد سرکار المعروف بابا بھورے والے سرکار، آپ کہیا جاندا اے کہ آپ ڈاکٹر سن۔ ٹھیک اے۔ اور بہت ہی زیادہ مطلب ایہہ زمیندار اوہ سن، وڈیرے سن اپنے علاقے دے۔ لیکن جدوں ایہناں نوں ایہناں دے مرشد کولوں، جو کہ گجرات دے کول ہزارہ مغلاں اک جگہ، اچھا۔ اس جگہ توں اوہناں دے پیر و مرشد سن، بابا جنگو شاہ سرکار دے بارے کہیا جاندا کہ اوہناں دے آپ دے مرشد نیں بابا جی اللہ داد سرکار دے۔ جی، جی۔ کہیا جاندا کہ آپ دے اوہناں دے مرشد نے حکم دتا بابا جی اللہ داد سرکار نوں کہ فلانی جگہ تسیں چلے جاؤ، ایتھوں آبادی وچ، تے ایتھے جا کے تسیں اپنا پڑاؤ کرو، کیونکہ ایتھے ہندوآں دا اس وقت بہت زیادہ رعب سی ایتھے، یا اوہناں دا زور زیادہ سی ایتھے۔ جی، جی۔ تے آپ نوں جدوں حکم ہو گیا، کہیا جاندا کہ ریاست پاکستان بنن توں پہلے دا، کہ اسیں کم و بیش ایہہ کہندے آں کہ سن 1900 توں بعد دا ایہہ دور جیہڑا نا اسیں کاؤنٹ کرنے آں کہ 1905 یا 1907 یا 1910 دے اراؤنڈ اباؤٹ the ایہہ دور اے۔ مطلب اودوں، ہاں جی، اودوں ایتھے آ کے اوہناں نے ڈیرا ایتھے لگایا، بابا جی اللہ داد سرکار۔ اچھا، اچھا۔ ایتھے آ کے مچ لگایا۔ ایہہ کجھ دیر پہلے اک ویڈیو تہانوں میں دکھائی سی، مطلب ایہہ تہانوں میں دسیا سی مچ، کہ اوتھے آ کے اوہناں نے اپنی اگ لگا کے تے اپنا ڈیرا اوہناں بنا لیا۔ جی، جی، بالکل، بالکل۔ کہیا جاندا کہ بہت زیادہ انگریز وی ایتھے آئے سن، ہندو وی آئے سن، مخالفت وی کیتی سی اور بہت زیادہ جتھوں تک ممکن ہویا اوہناں نے کوشش کیتی اے کہ بابا جی نوں ایتھوں کسے طریقے نال کڈھیا جائے، ایتھوں بھیج دتا جائے، لیکن اوہ اپنے اس مقصد وچ کامیاب نہیں ہوئے، کیونکہ جدوں ولی اللہ کسے مرشد دی اپنے حکم دے نال اپنے رب دی رضا دی خاطر نکل جاندے نیں تے میں سمجھنا کہ اوتھے پروردگار غائبانہ مدد فرماندے نیں۔ جی، اور سیم صورتحال ایتھے رہی۔ جی، جی۔ ایہہ میں کم بیش 1905، 1907، اس توں بعد دا دور دی گل کرنا پیا واں۔ فیر بابا جی اللہ داد سرکار نے ایتھے ڈیرے لگا لئے نیں اور اس توں بعد جیہڑا سلسلہ ہویا اوہ، کیونکہ میلے دا اس وقت اینا رجحان نہیں سی، کنسپٹ نہیں سی ہے، تے بابا جی ہوناں نے ایتھے اپنا اک نظام شروع کر لیا، اپنی جگہ مختص کیتی کہ جتھے اوہناں نے کہیا کہ میں اگر پردہ فرما جاواں تے مینوں ایس جگہ تے دفنانا۔ ایہہ دربار شریف تہانوں میں دکھایا۔ جی، جی۔ تے دربار شریف دے اندر اوہناں نے فیر اپنا مزار، اپنی قبر مبارک بنوائی تے ایتھے اوہناں دا ڈیرا لگ گیا یا اوتھے اوہناں دا مطلب قبر بن گئی۔ ٹھیک اے۔ ٹھیک۔ دوسرا، اس توں بعد فیر ایہہ اوہناں دا سلسلہ چلیا، اوہناں دے اگوں گدی نشین بابا جی فیض اللہ سرکار آئے، اوہناں نے فیر ایہہ اوہناں دا سالانہ اک ختم شریف کرواندے رہے نیں۔ اوہ آہستہ آہستہ، کیونکہ مرید بہت زیادہ سن دائرہ اسلام، مطلب اسلام واسطے اوہناں نے بہت زیادہ محنت کیتی کہ اسلام دے پھیلاؤ واسطے۔ بہت زیادہ کافر جیہڑے ہندو لوک اوہ مسلمان ہوئے۔ فیر ایہہ تقریباً کہیا جاندا کہ سن 60 عیسوی توں بعد دا ایہہ دور کاؤنٹ کیتا جاندا کہ بابا جی فیض اللہ سرکار ایتھے آ گئے سن، مطلب بابا جی فیض اللہ سرکار کولے گدی مل گئی تے اوہناں نے فیر ایہہ سالانہ اپنا عرس دا آغاز کیتا۔ اور اچھا ویر جی، ایہہ ذرا دسیو مینوں، ایہہ جیہڑی مطلب کہ میرے خیال نال چادر چڑھان ہاں جی، ہاں جی، ایہہ چادر چڑھائی جا رہی اے جی۔ ایہہ کیہڑے بابا جی آ رہے نیں ایہناں دے سر تے اپنا؟ ہاں، ایہدے وچ میں تہانوں دسدا جاواں کہ سانوں اس گل دا علم تے نہیں کہ بابا جی کیہڑے آ رہے نیں، لیکن بابا جی جنہاں نوں اپنا فیض دے دیندے سن یا جنہاں نوں بہت زیادہ علم دے، اوہ مطلب حکم جاری کر دیندے نیں کہ تسیں جا کے فلانی جگہ ڈیرا لگا لو، جس طرح ایہناں نوں حکم ہویا، اس طرح کسے ہور جگہ توں۔ اودوں ایہناں نوں نا ایہہ اک بھورا جیہڑا نا، ایہہ بھورا ایہہ جیہڑا کپڑا ایہناں نے پہنیا دا نا، جیہڑا سفید دستار ہوندی اے، اور اس توں علاوہ ایہہ جیہڑا اک لین والا کپڑا ہوندا اے، ایہنوں بھورا کہیا جاندا اے۔ ایہہ کجھ افراداں نوں تے ایہہ کپڑا دے دتے جاندے نیں کہ سوٹ پہنن دی اجازت دے دتی جاندی کہ تسیں ایہہ سوٹ پہنو، فلانی جگہ جا کے ڈیرا لگا لو۔ اچھا۔ اور کجھ افراد نوں صرف کپڑا دتا جاندا اے جو کہ سر اتے رکھدے نیں، لائناں والا کپڑا، ایہنوں بھورا کہیا جاندا اے۔ اک کپڑا ہوندا اے اور ایہنوں لیکن اپنی زبان وچ اوہناں نے بھورے دا ناں دے دتا۔ مطلب کہ بیسیکلی کپڑے دا نام اے۔ کپڑے دا ناں اوہناں نے جیہڑا اسیں سنیا کہ اوہ ایہہ چیز ہوندی اے۔ فیر ایہہ ناں جیہڑا بابے جی نال منسوخ کر ہاں جی، فیر بابا جی ہوناں منسوخ کیتا جی گیا۔ ٹھیک، ٹھیک۔ تے اس توں بعد فیر ایہہ نا اپنے لوک، بے شمار دنیا آندی اے جدوں سالانہ عرس ہوندا اے بابا جی اللہ داد سرکار دا، جی، جی۔ تے بے شمار دنیا، مرید اوہناں دے یا مریداں دے اگوں جیہڑے مطلب اگوں آل اولاد اے، اوہ ساری اپنی اس مرشد خانے تے آندے نیں، فیر اپنی اوہ عقیدت دا اظہار کردے نیں، ڈھول نال آندے نیں، اپنی چادراں لے کے آندے نیں، نذرانے لے کے آندے نیں۔ جی، جی۔ تے فیر اوہ مختلف اپنے اک بھنگڑے دی شکل وچ یا دھمال دی شکل وچ آندے نیں اور آ کے ایتھے اپنے دربار شریف تے چادراں چڑھاندے نیں۔ اچھا ویر جی، تہانوں میں گل دسی آؤٹ آف the record کہ میں، مطلب کہ مینوں ریکوئسٹ آئی سی ساڈے بڑے ہی زیادہ محترم پروفیسر پورن ساہس صاحب، ہاں جی، بالکل۔ جیہڑا کہ ایس ویلے ڈسٹرکٹ گرداسپور دے اک پنڈ، بلکہ پنڈ نہیں، اک قصبہ اے، نوشہرہ مجھا سنگھ، اوتھے جا کے اوہ بیٹھے نیں اس جگہ تے۔ تے اوہ ڈیڑھ دو مہینے پہلے توں میرے نال اوہناں دی گل بات ہوئی، مینوں مطلب کہ مسلسل ریکوئسٹ کر رہے سن کہ جی تسیں ایتھے جاؤ۔ تے خیر میری گل بات ہوئی بابا جی فلک شیر نال، اوہناں نے مینوں دسیا کہ تسیں، ہاں جی، جیہڑے ایس ویلے ایس دربار دے درگاہ دے گدی نشین نیں، تے تسیں میلے تے آنا۔ سو اج میں حاضر ایتھے ہویا۔ تے مطلب بعد وچ فیر ہندو لوک وی بابا جی نوں منن لگ پئے۔ ہاں جی۔ مطلب کہ اوہ وی اپنی جیہڑی کہہ لو کہ میلے، مطلب کہ نال ہو کے سپورٹ کرنی، میلہ کرانا ودھ چڑھ کے نال اس دور دے وچ۔ تے اج وی مطلب کہ اوہ لوک ایہناں بزرگاں نوں یاد کردے نیں، ایہناں نوں مندے نیں۔ تے ایسا وی مطلب کہ اوہناں نے مینوں کہیا نا، تے اوہناں دی عقیدت تے اوہناں دی محبت اے، بالکل۔ جی، جی، جی۔ تے مطلب کہ تسیں بزرگاں کول کی کجھ سنیا کہ مطلب کس طرح اوہ اس ویلے میلہ کس طرح دا ہوندا سی، کہ ایہہ ہی رنگ ہوندا سی یا کوئی تھوڑا جیہا کوئی ہٹ کے سی؟ خالد بھائی، بڑی خوبصورت تسیں گل کیتی۔ جی، جی۔ اور بڑی اچھی نالج والی گل کیتی اے تسیں۔ ایہہ تسیں اگر کیمرہ نال تھوڑا جیہا دکھا سکو نا کہ اج ایہہ بازار اور جیہڑے ایہہ پنگھوڑے وغیرہ نیں، ایہہ بڑی محدود ہو گئے نیں۔ جی، جی۔ دو یا تن بازار لگدے نیں۔ ہاں جی، ہاں جی۔ تے بس ایتھوں تک ہی میلے دی حد بندی ہو گئی۔ جی، جی۔ لیکن کہیا جاندا اے کہ اپنے بزرگاں کولوں سنیا اے کہ سن 85 توں پہلے، 90 دی دہائی توں پہلے پہلے، اچھا۔ ایہہ جیہڑا دور سی، اوہ کہیا جاندا اے کہ تسیں اگر دکھاؤ نا، تے ایہہ اک کچا رستہ جا رہیا منڈی نوں۔ جی۔ کہیا جاندا اے کہ ایتھے بیسیکلی ایہہ کھوہ اور منڈی، ایہہ اک پنڈ سی، کھوہ دے وچ منڈی لگدی رہی اے۔ اچھا۔ لیکن کجھ گھر آباد ہو گئے اگے جا کے، تے اوہ منڈی، ایہہ منڈی جیہڑی سی، ایتھے جانوراں دی منڈی لگدی رہی اے۔ اس توں علاوہ ہور وی کوئی نادر، کوئی نایاب چیزاں ہوندیاں رہیاں نیں، تے اوہناں دی ایتھے منڈی لگدی رہی اے۔ تے اوہ منڈی ایہہ توں تقریباً 2 کلومیٹر دے احاطے تک چلدی رہی اے۔ کہیا جاندا اے کہ ایتھے پیدل چلنا وی محال ہو جاندا رہیا اے۔ مطلب اینی دنیا۔ ہاں جی، اینی دنیا ہوندی رہی اے۔ ایہہ وی کہیا جاندا اے کہ بعض دفعہ اس طرح دی صورتحال ہو جاندی رہی اے کہ کوئی فرد اس میلے وچ شامل ہوندا رہیا نا، تے اوہ اپنے جیہڑے قریبی جانن والے سن، جیہڑے شامل ہوندے سن، اوہناں نوں ایہہ کہیا جاندا سی کہ اگر کسے وجہ نال اسیں اک دوسرے کولوں گواچ جائیے یا گم ہو جائیے نا، تے اوہ کوئی جگہ مختص کردے سن کہ اس جگہ تے تسیں اینی دیر تک پہنچ جانا، فیر اسیں انشاءاللہ اوتھے پہنچ جاواں گے۔ اس طرح دی وی صورتحال ہو جاندی رہی اے کہ ملاقات ہی کرنا مشکل ہو جاندا رہیا، اینا رش ایتھے، اینی گیدرنگ ہوندی رہی اے۔ لیکن وقت دے نال نال مصروفیت زیادہ ہو گئی، انسان مصروف ہونا شروع ہو گئے، کلچر نوں چھڈنا شروع کر دتا۔ لوک اپنے کلچر نوں چھڈدے گئے آہستہ آہستہ۔ جی، جی، جی۔ ثقافت نوں چھڈدے گئے اور آہستہ آہستہ اپنے اس کلچر توں دور ہوندے گئے۔ اور تہانوں ایہہ سامنے اک ہلکی جیہی جھلک نظر آئے گی کہ اج اوہ رونق، اج اوہ رنگ جیہڑے نیں بہت گھٹ ملن نوں نظر آندے پئے نیں سانوں۔ جی، جی۔ لیکن اسیں سمجھدے ہاں کہ فیر وی اینی مصروفیت دے باوجود وی اینا سیٹ اپ چل جانا اج دے دور دے مطابق میں سمجھنا واں کہ ہلے ایہہ بابا جی ہوناں دی اک کرامت ہی اے کہ ایہہ ہلے تک نظام ایسا چلدا پیا۔ ایہہ رنگ زندہ مطلب۔ ہاں جی، ایہہ رنگ زندہ نیں ہلے۔ واہ جی واہ۔ ایہدے وچ ثقافت وی نظر آندی اے، ساڈا کلچر وی نظر آندا اے، ساڈے رنگ وی نظر آندے نیں، ساڈے پنجاب دے رنگ نظر آندے نیں۔ جی، جی، جی۔ ٹھیک اے، ڈھول، ڈھمکے، دھمالاں، کیونکہ اج کل ایہہ وی نایاب ہو گئیاں نیں۔ اج کل تعلیم دا شعور تے زیادہ ہو گیا، لیکن ساڈی کلچر دا شعور جیہڑا نا، اوہ بہت پچھے چلا گیا۔ بالکل۔ جو اسیں اپنی ثقافت سی، اوہ آہستہ آہستہ اسیں اوہناں توں بہت پچھے چلے گئے۔ جی، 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 اوہنوں اسیں بھل بیٹھے ہاں جی۔ ہاں جی، بالکل۔ بالکل صحیح تسیں کہیا جی۔ ایہہ جی تھرو منڈی پنڈ the view تہانوں میں دکھا رہیا واں۔ دے بارے چ کہیا جاندا جی کہ بہت پرانے پپل نیں ایہہ دونوں پپل۔ اچھا۔ اور ایہہ بوہڑ جیہڑے نیں بہت پرانے اے جی۔ واہ جی واہ۔ بابا جی ہونی آئے نیں، بابا جی الٰہ آباد سرکار، کہیا جاندا اے۔ اچھا جی۔ ایہہ اودوں دے ای لگے نیں تے ہالے تک ایہہ 440 نیں، ایہناں نوں نہ کوئی ہرے بھرے۔ ہرے بھرے نیں، اوسے طرح ای نظام کہیا جاندا اے۔ بے شمار عمراں نیں ایہناں دیاں جی، کوئی پتہ نہیں کہ کنی کنی عمر ہو گئی اے۔ ایہہ بوہڑ دا رخ تے اک ایہہ پپل۔ ہاں جی، ایہدا رخ تسی ویکھو کہ ایہدا جھکاؤ جیہڑا نا، اوہ دربار شریف دی طرف اے۔ اگر تسی ایہنوں تھوڑا جیہا غور نال ویکھو نا، بالکل، بالکل، ایہدا جھکاؤ جیہڑا نا، ایہہ دربار شریف دی طرف اس طرح کہ جیویں ایہہ مؤدبانہ سلام عرض کردے نیں۔ جی، جی، جی۔ اور خصوصاً بوہڑ دا وی ایہی سیم ای اے۔ ہاں جی۔ مطلب اوہدا وی جھکاؤ دربار شریف والی۔ اک سائیڈ توں اچا اے، لیکن دوسری سائیڈ جیہڑی دربار والی سائیڈ اے، اوہ آہستہ آہستہ نیویں ہونی شروع ہو گئی، جیویں سلام دا اوہ اک مؤدبانہ عاجزانہ جیہا سلام عرض کردے نیں۔ جی، ایہہ پپل دے بوٹے سانوں وی ہور دس رہے نیں کہ ایہہ وی بہت پرانے نیں۔ 1947 توں پہلے جیہڑے لوک ایس پنڈ نال جڑے ہوئے سن، دوسرا ایہہ جیہڑا اوہ ضرور جاندے ہون گے ایہناں درختاں نوں۔ دوسرا ایہہ دربار شریف دا تہانوں میں ہور واقعہ کرامت دسدا جاواں۔ جی، جی۔ کہیا جاندا اے کہ سن 65 وچ جدوں جنگ لگی سی، اودوں انڈیا نے بے شمار گولے ایتھے برساندے رہے نیں۔ کہیا جاندا اے کہ اگر تسی غور کر سکو نا، تے اوہ اک بوہڑ لگا اے، اوتھے اک توپ لگی سی، اوہ بوہڑ تھوڑا جیہا اوہ درختاں دے نال لائن دے وچ اوہ اگے جا کے بوہڑ نظر آندا پیا۔ جی، جی۔ اوس بوہڑ دے کول اک انڈیا دی توپ لگی سی۔ اچھا۔ تے اوہ اوتھے مطلب ایتھوں تک؟ ہاں جی، ایتھوں تک وی نظام ہو گیا سی۔ غالباً پاکستانی ڈیفنس سی ایتھے، پاکستان دی توپ لگی سی، لیکن انڈیا دے ایتھے جہاز آندے رہے نیں۔ تے انڈیا دے جہاز آئے نیں تے اوہ کہیا جاندا کہ ایتھے اک بوہڑ سی، ایہہ تھوڑی دیر ایس جگہ دے اُتے، ایتھے بے گھنا بوہڑ سی، اور جیہڑے اوس وقت افراد جیہڑے موو کرن توں یا تسی کہہ لوو کہ ایتھوں ہجرت کرن توں رہ گئے سن، اوہناں نے اوہ بوہڑ دے تھلے پناہ لئی سی کہ وقت کوئی ایسا ملے سانوں کہ اسی ایتھوں موو کریے۔ جنگ دے حالات ایسے ہو گئے۔ تے سن 1965 دا میں واقعہ تہانوں دسن لگا واں۔ کہیا جاندا کہ اوتھے، ایتھے انڈیا دے جہاز آئے نیں تے اوہناں نے ایتھے عوام دیکھی اے، اور ایہہ دربار شریف اوس وقت بہت واضح نظر آندا۔ ایہہ مینار تے ہن بنیا، لیکن اوس وقت ایہہ دربار شریف بہت واضح نظر آندا۔ جیہڑا گنبد سی، صحیح نظر آندا۔ ہاں جی، ایہہ کہیا جاندا کہ اوتھوں جہاز پرتیا اور جہاز ایدھر نوں واپس ٹرن ہویا۔ ایتھوں ٹرن ہویا تے اوہنے جدوں دربار شریف دیکھیا تے اوہنے ایہدے اُتے اک بمب دا گولا وی سٹیا اے۔ کہیا جاندا کہ ایہہ دربار شریف دے اوہ گولا لگا تے اوہ گولا لگ کے تے اگلی سائیڈ توں دیوار توں کراس ہو گیا، لیکن اوہ چلیا نہیں، اوس طرح پیا رہیا۔ مطلب ایہہ ساڈے واسطے زندہ کرامت اے، اوتھے سوراخ اونا ہو گیا، لیکن اوہ جیہڑے مطلب اوس توں بعد وچ فیر اوہ جیہڑے جنگ دے حالات جدوں کنٹرول چ آئے، دوبارہ اپنی روانی چ اپنے پنڈ آئے، لوک واپس آئے، تے اوہ لوکاں نے آ کے اوہ ویکھیا گولا آ کے، تے اوہناں نے فیر فوج نوں یا جیہڑے اوس وقت دے جوان سن اوہناں نوں دسیا، بمب ڈسپوزل سکواڈ والیاں نوں دسیا کہ جی ایس طرح ایس طرح بمب اک ایتھے پیا دا اے، تے اوہ پتہ غالباً چلیا تاں نہیں، تے اوہنوں آ کے چیک کرو۔ اوہ کہیا جاندا کہ اوہ جیہڑے فوجی آئے نیں، اوہناں نے آ کے جدوں اوہنوں چیک کیتا نا، اوہ کہندے نیں کہ ایہہ کس طرح ہو سکدا کہ بمب چلے نہ؟ اچھا۔ ایہہ بمب دے ہر چیز مکمل اے، ایہدا کوئی معاملہ وی ایسا نہیں نظر آندا پیا کہ جیہدی وجہ توں ایہہ ڈفیوز ہو گیا اے۔ جی، جی، جی۔ لیکن ایہہ کوئی کرامت توں گھٹ نہیں اسی سمجھدے کہ اوہ بمب چلیا نہیں۔ اوہناں نے آ کے ہلکا جیہا اوہنوں ٹچ دتا، اوہ دور دور اوہنوں چلے گئے نیں اوتھوں دنیا۔ اور اوس توں بعد اوہناں نے جدوں تھوڑا جیہا ٹچ دتا، اوہناں نے اوہ سپارک کیتا اوہنوں، جیہڑا وی کیتا، تھوڑی دیر بعد بمب چل گیا۔ لیکن اوہ دربار شریف دے احاطے دے اندر بمب نہیں چلیا، اوہنوں باہر جا کے کڈھیا تے چل گیا۔ واہ جی واہ۔ ایہہ ساڈے سامنے اک زندہ کرامت اے۔ اور کنے عرصے تک ایس دربار شریف دے وچ اوہ جیہڑا ہول سی، جیہڑا سوراخ بنیا دا سی، اوہ بنیا رہیا اے۔ فیر ایہہ ہن آ کے بابا جی ہوناں نے اوہنوں دوبارہ ازسرِ نو تعمیر کیتا نا، اوہدے وچ ڈیکوریٹ کیتا، فیر اوہنوں ذرے نوں اوپر آیا، اوہنوں بند کیتا گیا اور دوبارہ اندر اوہنوں خوبصورت طریقے نال بنایا گیا۔ بہت ودھیا جی، بہت ودھیا۔ باقی قبراں مبارکاں نیں، ایہہ جیہڑے بابا جی ہوناں دے کوئی آل اولاد نیں، جیہڑے اوہناں دے خاص مرید نیں، ایہہ اوہناں ساریاں دیاں قبراں نیں۔ ایہہ احاطے دے اندر اندر ای اوہناں نے قبرستان بنا کے ایتھے ای اوہناں نوں دفنایا جاندا اے۔ جی، ٹھیک، ٹھیک۔ اج بڑا ای خوبصورت منظر، دلکش۔ جی۔ تھرو منڈی پنڈ دا ویو میں تہانوں دکھا رہیا ہاں۔ ایہہ بھائی، تہاڈی گل نہیں اے۔ میں جواب تھوڑی جیہی کرنا، تسی بلڈنگاں توں ڈرنا ہوندا وا، لیکن جی، جی۔ ایتھوں تک ہن آ جائی دا۔ ہاں، ہاں۔ بہت ودھیا جی۔ ایہہ جی دربار شریف دا، درگاہ شریف دا مین ڈور۔ ایہہ اوپر لکھیا ہویا بابا بھورے والی سرکار تھرو شریف۔ نشین بابا خالد حسین شریف۔ ایہہ پکوڑے۔ ایہہ جی دربار عالیہ بابا اللہ داد المعروف بابا بھورے والی سرکار شاہ صاحب۔ ادھر۔ ایہہ سٹن ڈئے او۔ ہاں جی۔ ڈھیر نہ لاؤ، رکنے اوتھے توڑے چ پاؤ۔ کوئی فائدہ نہیں تہاڈے پھٹے دا۔ اوہ اوتھے۔ اگے نال ہو۔ کدھر؟ اک پلیٹ اوہ دے دے۔ روٹی پکڑو، دو روٹی چاہیدی۔ اج دے منڈے نوں۔ اج دے میں۔ اوئے بچہ، پانی ویکھنا ای۔ پانی ویکھ، باہر جا کے کھانا، پہلے پانی دینا نال۔ اے جان سے لیا بچاؤ۔ ایہہ جی مسجد۔ جی میں ایس ویلے اتھوں پنڈ دے وچ موجود تہانوں بابا جی اللہ داد المعروف بھورے والی سرکار شاہ صاحب، ایہناں دے آستانہ عالیہ تے موجود ہاں تے تہانوں اوتھے اک مسجد دا ویو دکھا رہیا ہاں۔ اچھا ویر جی، جی سانوں دسو جی ایس مچ بارے کی کجھ تسی اپنے بزرگاں توں سندے آئے او۔ ویڈیو نہیں بن رہی، خالی تہاڈی آواز اپنا کم کیچ ہو۔ میں اوہ دسن لگا کہ تسی ہور پاسے چل پئے ہو نا، میں صرف تہانوں دسن لگا انفارمیشن واسطے کہ ایہہ جیہڑا میں سنیا نا، تسی ایہہ سنیا کہ ایہہ مچ جدوں بابا جی اللہ داد سرکار ایتھے حکم ہویا نا، بابا جی اللہ داد المعروف بابا بھورے والی سرکار۔ اصل جیہڑی ایہہ ایتھے ایہہ نظام چلیا تے نا، جیہڑی گدی توں نظام چلیا تے یا جیہڑے ایتھے آ کے سب توں پہلے فقیر رہے نیں، اوہ بابا جی اللہ داد سرکار رہے نیں۔ ٹھیک ہے۔ بابا جی اللہ داد سرکار جیہڑے سن، ایہناں نوں اپنے پیر و مرشد، ہزارہ مغلاں توں ایہناں دے پیر و مرشد نیں، بابا جنگو شاہ۔ ہاں۔ اوہناں کولوں حکم ہویا سی۔ بیسیکلی ایہہ ڈاکٹر وی سن تے کسے غالباً کسے اچھے پوسٹ تے سن، غالباً فوج وچ سن یا ڈاکٹر سن اوتھے کسے ڈاکٹر۔ بابا جی اللہ داد؟ بابا جی اللہ داد سرکار۔ تے ایہناں اپنے مرشد نے ایہنوں حکم دتا نا کہ فلانی جگہ تسی چلے جاؤ، مطلب ایتھوں دی ایس جگہ تے چلے جاؤ، اوتھے جا کے اپنا ڈیرا لگاؤ، کیونکہ اوتھے اصل ڈیرا تے مطلب ڈیرا کسے گدی دی یا تہاڈے اوتھے جان دی۔ تے اوہ فیر ایتھے آئے نا، تے فیر ایتھے آ کے اسلام دا اوہناں نے نظام شروع کیتا اے۔ فیر آ کے اوہناں نے جیہڑا مچ لگایا سی، اوہ ایس جگہ تے لگایا سی۔ ایہہ جدوں بابا اللہ داد سرکار ایتھے پہنچے نیں نا، تے اودوں دا ای مچ بنیا وا، اودوں دا ای ایہہ اس طرح پہلے اک کچا جیہا صرف ایہناں نے کھوہ جیہا بنا کے اوہدے وچ لکڑ وغیرہ یا اس طرح گوہے وغیرہ جلاندے سن۔ صحیح۔ فیر آہستہ آہستہ فیر اوہ اٹاں لگا دتیاں، فیر ایہنوں پکا کر دتا گیا۔ ہن پتھر لا کے تے ایہنوں پکا دے نال نال ایہدی تبدیلی ہوندی گئی۔ لیکن جیہڑا ایہہ مچ ہے نا، ایہہ اودوں دا چلیا دا اور اج تک چل رہیا، ایہنوں بجھن مطلب بند نہیں ہون دیندے۔ تے اس توں علاوہ جدوں آخر اوہ دور وی انگریزاں دا دور سی، جدوں اوہ ایتھے آئے ہوئے، ہاں جی۔ اس وقت سکھ ہن، دوسرے ہن، تے اوہ بہت زیادہ اعتراض کردے ہن، آپ نوں تنگ وی کردے رہے نیں۔ اچھا۔ لیکن اس دے باوجود وی نا، اوہناں نے، کیونکہ حکم پیر و مرشد دی طرفوں ہویا سی، تے جدوں ایہہ دا کوئی معاملہ جدوں رب دی راہ وچ نکلیا جاندا، تے اوہ رب مدد کرن والی ذات ہوندی ہے۔ ہاں جی، بالکل۔ تے فیر اوہ پروردگار نے اپنی غائبانہ مدد جاری رکھی۔ آپ ایتھے آ گئے، ڈیرا لگ گیا۔ فیر اس توں بعد بہت زیادہ لوک جیہڑے نیں نا، اوہ آپ دے کول آندے رہے نیں، فیض پاندے رہے نیں، دائرہ اسلام وچ وی داخل ہوندے رہے نیں۔ جی، جی۔ فیر اوہ اک سلسلہ بہت زیادہ وسیع چل گیا۔ تے ایہہ اوہناں دے فیض دیاں کراماتاں نیں کہ اج اتنی اتنی دور توں بے شمار ملتان، بہاولپور، تے ایہہ سارا اگے بارڈر ایریا سارا ای، مطلب بہت بے شمار دنیا توں جیہڑی دنیا ایتھے آندی، اوہناں دے مرید نیں۔ اگوں فیر جدوں آپ دا وصال ہویا، آپ حق ہوئے، اس توں بعد فیر بابا فیض اللہ سرکار آئے نیں۔ بابا فیض اللہ سرکار نوں جدوں ایہہ گدی ملی اے۔ اچھا، اپنا ویر جی، ایہہ دسو، ایہہ جیہڑا مچ اے، ایہہ سال دے سال میلے تے لگدا اے یا اگے پچھے؟ نہیں، نہیں، ایہہ مچ لگا ای رہندا اے، ایہہ مچ نہیں رکدا۔ اچھا۔ لگا ای رہندا۔ مطلب سالاں سال ای؟ ایہہ جوں لگا تاں چل سو چل۔ ہاں، کدی کتے جدوں سمجھ، ایہدے وچ بہت زیادہ ایہہ والا خاک وغیرہ، ایہنوں خاک دے طور تے اسیں تصور کرنے، سواہ یا اسیں کوئی چیز نہیں کہندے، اسیں ایہنوں صرف خاک کہنے آں۔ اچھا۔ کہ جھیراں ہوندیاں نیں گلے دے وچ، بہت زیادہ مسئلہ ہوندا، ٹانسلز وغیرہ جیہڑے ہوندے نیں۔ اچھا، اچھا۔ تے اوہناں واسطے کہیا جاندا اے کہ جی اوہناں دا مستند ایتھوں آرام آندا اے اوہناں نوں۔ مطلب ایہہ اک زندہ کرامت اے، ایسے لوک مستفید ہو رہے نیں۔ اج وی بہت بے شمار دنیا آندی اے، کوئی اپنے اپنے یقین دی گل ہوندی اے، بالکل جی، کہندے نیں یقین کامل یا پیر کامل۔ ہاں، ہاں۔ تے اپنے اپنے یقین دی گل اے کہ کوئی خاص اگر کسے نوں کوئی بیمار ہوئے نیں یا کوئی وی اوہناں نوں کوئی بیماری لاحق اے یا کوئی کسے قسم دا کوئی درد اے یا کوئی وی، ایتھوں خاک لے جاندے نیں تھوڑی جیہی، اوہ جا کے کھاندے نیں، کجھ اپنے جسم دے اُتے مل لیندے نیں۔ ہاں۔ تے اللہ شفا دین والی میرے رب دی ذات اے۔ جی، جی، بالکل۔ پروردگار جیہڑا نا، اوہ اک وسیلے دے نال جیہڑا رب شفا دے دیندا اے۔ ایہہ صرف اک، کہندے نیں کہ اوہ فقیر دے، ولی دے منہ توں جیہڑے لفظ نکل جاندے نیں، اوہ پورے ہو جاندے نیں۔ ایہہ صرف اس وقت کوئی مرید آیا ہوئے گا، جیہڑی اسیں مطلب قریب ترین اسیں کہاوت نوں قریب ترین تصور کرنے آں کہ کوئی مرید اس وقت آئے ہون گے، بیمار ہون گے، تے اوہ کہندے ہون گے کہ بابا جی ساڈے حق وچ دعا کرو یا سانوں کوئی دوائی وغیرہ دیوو۔ تے بابا جی اوہناں نے کہیا ہونا کہ میرے کول دوائی وغیرہ تے کوئی نہیں، تے ہاں اگر توں زیادہ بیمار ایں تے ایہہ مچ بلیا ای، ایہدے وچوں تھوڑی جیہی لے لے، ایہہ خاک لے لے، تے اللہ پاک شفا دے گا۔ اوہ منہ دے الفاظ سن، ادائیگی ہو گئی، اوہناں نے تھوڑا جیہا لیا اور اوہناں نوں فیض مل گیا، اوہناں نوں سکون مل گیا، اوہناں نوں بیماری توں نجات مل گئی۔ تے اوہ آہستہ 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 جیہڑا نا اوہ اس چیز دے بارے مشہور ہو گیا کہ یار ایتھوں خاک لئیے تے جیہڑا نا بیماری توں فائدہ جائے۔ اج وی بے شمار دنیا جیہڑی اوہ آندی اے تے اوہ ایتھوں خاک لے کے جاندی اے اور فیض یاب وی ہوندی اے۔ بے شمار دنیا آندی جاندی رہندی اے۔ فیر بابا فیض اللہ سرکار آئے، فیر اوہناں نے نظام چلایا۔ ہن بابا خالق سرکار نیں، اس توں بعد بابا جی ساڈے فلک شیر سرکار نیں۔ تے کرامتاں ایہناں دیاں بے شمار نیں۔ ایہہ تے اک ساڈے سامنے زندہ مثال اے کہ اج تک ایہہ بجھ نہیں سکیا۔ ایہہ اسے طرح ای اے، صرف ایہہ کہ جدوں کتے بہت زیادہ ہو جائے تاں صفائی وغیرہ کر دیندے نیں، اوہ صفائی وغیرہ کر کے تے ایہدی خاک جیہڑی، باقی جیہڑا نا اوہ چلدا رہندا اے، بند نہیں ہوندا۔ کوئی نہ، جیہڑے وی کوئی مرید نیں یا جیہڑے منن والے نیں، اوہ آندے نیں، اوہ اپنی حسب توفیق لکڑاں لے آؤندے نیں یا ایہہ جیہڑا گوہا وغیرہ لے آؤندے نیں تے اوہ فیر ایہدے وچ آ کے تے اپنی حیثیت دے مطابق سٹدے رہندے نیں تے چلدا ای رہندا، رکدا نہیں اے۔ اور بے شمار دنیا تسیں ویکھو گے کہ ایہدے تے کوئی نہ کوئی فرد بیٹھا ای ہوئے گا، ایہہ خالی نہیں ہوندا۔ ہاں جی، خاک توں تھوڑی جیہی لے لیندے نیں اپنی شفا واسطے۔ اور بہت شکریہ۔ اک منٹ بابا جی، اوتھے ٹھہرو، تہاڈے نال جانی کہ اسیں سب نوں تصویراں لینیاں۔ بٹ صاحب، ایدھر آؤ، بابے ہوراں نال تصویراں لے لو۔ ایدھر آ جاؤ۔ ایتھے دیکھ لیں، کیوں کرو؟ ادھر چل، ادھر چل، ادھر چل، ادھر۔ گلاب ہے سنگت۔ او یار، گڈی چلاؤ، اوتھے جا کے اگلے کونے تے پرتنا۔ گڈی کھلار۔